کسے بندے دا سجن پردیس ٹر گیا تے پردیس جا کے نا تے اوتھے الجھناں دے وچ الجھ گیا، یعنی کہ اوتھے دیاں گنجلاں دے وچ اوہ پھس گیا۔ ایہہ جیہڑا پاکستان آلا ہے نا، ایہہ آہندا ہے اوہ جا کے اوتھے تے بدل گیا۔ ہاں، اوہنوں ساڈی ہن یاد وی نہیں۔ ایتھے تے بڑے دعوے کردا سی کہ مینوں تیرے نال بڑا پیار ہے، آئی لو you, فلان ڈھینگ، ایہہ اوہ، فلاں فلاں۔ جاندے ہی نظراں پھیر گیا۔ اینا کو کم ہوندا ہے کہ ایتھے بڑے دعوے کردے نیں، باہر جاندے نیں تے اکھاں متھے تے رکھ لیندے نیں، بھل جاندے نیں پچھلیاں۔ اوہنے نا اک دن اپنی مصروف زندگی دے وچوں ٹائم کڈھ کے نا تے ایہنوں فون کیتا۔ آہندا، سنا کی حال ہے؟ ایہہ پیندیاں لیندیاں آہندا، تینوں کی لگے؟ ہاں، توں موجاں کر، اوتھے فوٹوآں چاڑھنا، فیس بک دے اتے سٹیٹس لانا۔ ہاں، تینوں کی لگے ساڈے نال، توں اوتھے جا کے اچا ہو گیا۔ پیندیاں لیندیاں ہی نا ایہہ واہ دے گھوڑے چڑھ گیا، پنجویں گیئر چ گڈی پا لئی۔ اوہنوں نہیں پچھیا کہ سنا تیرے دن کیویں دے گزردے نیں۔ ایہنے جدوں اوہنوں آکھیا نا کہ توں بدل گیا جا کے، تے اوہ اگوں ایہنوں جواب دیندا، اک شعر دے وچ میں سنا کے تے اجازت لینا۔ اوہ جواب دیندا، آہندا، تینوں کی پتہ سجن وچھوڑیاں، تینوں کی پتہ سجن وچھوڑیاں دا، توں جو وچھڑ کے رات لنگھائی نہیں۔ ایہہ ساہ ٹنگ کدھ دے نیں سیخ اتے، تیری دیندی جو شکل دکھائی نہیں۔ تے ادھی رات نوں اٹھ کے ٹر پئیندا، آؤندی سمجھ دماغ وچ کائی نہیں۔ کوئی پچھے حیا تے آکھ چھوڑیندا، ایویں نیندر اجے تک آئی نہیں۔ ایہہ پردیس وچ رہن والے بندے نا، کدی کدی ادھی ادھی رات ویلے اٹھ کے کلے ہی پئے ٹردے پھردے نیں۔ ہاں، کوئی پچھے نا کہ یار کی گل، ستا نہیں ہے ایہہ؟ تے آہندے نیں بس یار ایویں نیندر نہیں آئی۔ ایویں بس نیندر نہیں آئی۔ خیال پچھلیاں دے آؤندے نیں۔ لیکن پاکستان والے جیہڑے نیں نا، ایہہ اوہناں دے حالات جانن توں بغیر ہی شکویاں دے، گلیاں دے اوہ ڈھیر لے کے بیٹھے ہوندے نیں کہ توں اک واری فون کر سہی۔ ہاں، پیندیاں لیندیاں تیرے اتے سارا بھار سٹ چھڈنا کہ تینوں اسی کتھے یار۔ سو گل ایہہ وے کہ پردیس جو ہویا، کی کریے؟ کوئی رات کدائیں، کوئی رات کدائیں۔ ایسے جمع تفریق وچ لنگھ جاندے نیں، سوموار کدائیں، جمعرات کدائیں۔ تے اسی وانگ سجن میرے بدلاں دے، بھنبھور کدائیں، ایہہ برسات کدائیں، ساڈے سجن وی مرضیاں والے نیں، گل بات کدائیں، ملاقات کدائیں۔ اللہ پاک دی ذات تہانوں ساریاں نوں سلامت رکھے۔ خوش رہو، سلامت رہو، تا قیامت رہو۔ بس اینی گل آکھاں گا کہ ایہہ زندگی دا اک میلہ ہے، اک زندگی دا میلہ ہے، ایہنوں انجوائے کرو، آپ وی خوش رہو تے اگلیاں نوں وی خوش رکھن دی کوشش کرو۔ تہاڈی زندگی اوہی زندگی ہے